کوئی زبان کا موشن لگے سارے مل کے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا نبی اللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پاک بارگاہ کے اندر درود و سلام کا نذرانہ پیش کرنے کے بعد پروردگار نے ارشاد فرمایا کہ وبالوالدین احسانا، اپنے والدین کے نال اچھا سلوک کرو، اپنے والدین کے نال پیار کرو، محبت کرو۔ اج اسی اصحاب ثواب دے ختم کے اندر شامل کچھ ایسے لوگ ہوتے ہیں کہ کچھ اس گھر سے نال اللہ کا ذکر سنن آتے ہیں کہ بس ٹائم دیکھنا، ٹائم ویک دیا رہنا، کچھ اس دل دے وچ نیت کر دے آتے ہیں کہ اللہ دی ذات میرے ثواب عطا کرے گی، کہ میں بھی ایک دن دنیا تو ٹر جانا ہے، میں دنیا تے نہیں رہ جانا۔ کچھ ایسے بھی لوگ نے، وہی لوگ نے، انہاں دا بیڑا پار ہے جڑا دلوں ہو کے اللہ کا ذکر سنن، یہ نہیں کہ قرآن پڑھیج رہے ہوئے اپنی اپنی گلاں جاری ہو نا جب قرآن پڑھیج رہے ہوئے وہ سبحان اللہ ماشاءاللہ اللہ کی ذات نیکیاں عطا فرماتی ہے۔ اللہ نے فرمایا کہ اپنے والدین کے نال اچھا سلوک کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا میرے صحابہ کاش کہ میں عشاء دی نماز پڑھتا ہوتا، فرمایا کہ میری ماں آمینہ میرے آواز مارتی ہے محمد میری ذرا گل سن جا، تو میرے نبی نے فرمایا میرے صحابہ میں نماز چھڑ دینے سی پہلو اپنی ماں دی جا کے گل سننی سی، پہلو میں اپنی ماں دی گل سننی سی۔ کون ماں جری اپنے بچے نو بچپن تو لے کے پال دی، اپنے پتر نو کھانا کھلانا سکھا دی، چلنا سکھا دی، او ماں جری اپنی پتر دی اچھی پرورش کر دی۔ باپ بھی وہ ہستی ہے کہ جرا گرمیاں دی دوپہر دے وچ دھوپے کام کرتا ہے کہ میرا پتر جرا ہے اسی دے اندر سو جاوے، چنگی جگہ تے سووے تاکہ میرے پتر نو گرمی نہ لگے، تاکہ میرے پتر نو کچھ ہووے نہ۔ باپ وہ ہستی ہے کہ پتر نو یا دین کچھ ہو جاوے نا تے باپ نو ساری رات نیند نہیں آندی۔ ماں بھی ایسی ہستی ہے کہ پتر نو کچھ ہو جاوے تے ماں نو بے چینی لگی رہندی ہے، برقراری لگی رہندی ہے۔ کون ماں؟ میرے نبی نے فرمایا کہ میں عشاء دی نماز چھڑ دینی سی، پہلے اپنی ماں دی گل سننی سی۔ آؤ اللہ کریم نے قرآن دے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم، فرمایا اے لوگو اے ایمان والےو تسی اپنے گھر والیاں نو بھی دوزخ دی آگ تو بچاؤ اور خود بھی دوزخ تو آگ تو بچو۔ ماں جی اپنے پتر نو اچھی تربیت دیندیاں نے، اچھی تربیت نماز پڑھن واسطے مسجد بھیج دیندیاں نے، قرآن پڑھن واسطے مسجد بھیج دیندیاں نے۔ وہ ماں جڑا اپنے پتر نال دلوں ہو کے پیار کرتی ہے، ماں تیری عظمت تو صدقے جائیے، تیری شان تو صدقے جائیے۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خواجہ اویس کرنی ماں دی شان سنے آجے، ملن نبی کریم صلی اللہ علیہ وسلم روزانہ حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ملن نبی پاک روزانہ میں ماں دے کولو اجازت منگی، عرض کیتی اماں جی اجازت ہوئے تے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آواں، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرے آواں۔ ماں نے فرمایا کہ پترا میں تے نبی نہیں ہاں، پترا میں نبی نہیں ہاں،
تے تو چلا جاوے پیچھے میں کچھ ہو جاوے میں سنبھالن والا بھی کوئی نہیں میں سنبھالن والا بھی کوئی نہیں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ایسے فکر دے اندر حضرت خواجہ اویس کرنی گھر بیٹھے رہنا ایک دن عشق اینا بڑا تنگ کیتا آگے ماں دے قدم دبا دینے عرض کر دینے اماں جی آج تیرا پتر نہ گیا آج تیرا پتر نبی پاک نو ملن نہ گیا تے تیرا پتر مر جاوے گا اماں جی مینوں اجازت دیو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنی ہے ماں نے فرمایا کہ جا پترا میں تمہیں اجازت دینی ہے چند قدم چند دن جاندیا لگ دینے چند دن آندیا لگ دینے پتر چلا جاوی اگر نبی پاک ملے تو ٹھیک ہے نہ ملے تو گھر آ جاوی کیونکہ میں وڈیری نبی نہیں ہاں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ کھانا پکایا گل گور دے نال سنیا دے کھانا پکایا پانی دا پیالہ اپنی والدہ دے کول رکھیا رکھ کے کافلے دے نال حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ مدینے دی طرف جا رہے اللہ دے اندر دعا کرتے نے یا اللہ اپنے حبیب دی زیارت کروا دیوی اپنے ماہی دی زیارت کروا دیوی ادھر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ میں ذرا باہر چلا ہوا تے میرا ایک عاشق ہے آوے تے میں بھی انہوں ملنا وے تو وہ بھی مینوں ملن آ رہے ہیں کڈا کو عاشق ہوے گا جنہاں نے بارے نبی پاک نے فرمایا عائشہ میرا عاشق آ رہا ہے مینوں ملن آ رہا ہے حضرت اماں عائشہ صدیقہ فرماتی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم چلے گئے تو ادھروں حضرت خواجہ اویس کرنی مدینے دی جو دے اندر داخل ہو گئے حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ چل دے آ رہے نکے نکے بچے دا متھا چوم دینے پیار کر دینے تو رو کے آنے بچے ہو تیاری عظمت تو صدقے جاواں تیاری شان تو صدقے جاواں انہاں گلیاں تے سا لیندے پے ہو جتھے رب دا ماہی سا پیا لے جاوے جتھے رب دا ماہی پیا سا لے جاوے انہاں گلیاں تے سا لیندے ہو تے نالے رو رو کے ہوئی آندے نے جنت نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو محمد کی گلیوں میں دیکھا جنت نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو محمد کی گلیوں میں دیکھا اگر دیکھا جاؤ اس کے رضی اللہ تعالیٰ والے چل رہے آ رہے جب نبی پاک دا گھر آیا آگ دروازہ کھٹکھٹا دینے اما عائشہ صدیقہ پوچھ رہی نے آنے والے تو کون ہے عرض کی اماں جی میں کی دسا میں کونا میں کچھ ہوا تے دسا ساری زندگی یاد پیچھے لٹایا اما جی میں بڑی دور آیا میں نبی دا عاشق ہوئے سے آیا حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر آئے اماں عائشہ صدیقہ فرماتی نے آنے والے آئے دس تو کدھر آیا وے عرض کی اماں جی میں نبی پاک کو ملن آیا اماں عائشہ صدیقہ فرماتی نے آنے والے نبی دے گھر کوئی نہیں حضرت خواجہ اویس کرنی چیخا مار کے ڈھونڈے رو کے اندر کملی والے آ بڑی دوروں آیا کملی والے آ تیری مجید کرنے واسے آیا حضرت خواجہ اویس کے در اماں جی نبی تے گھر کوئی نہیں تسی ذرا پردے دے اندر ہو جاؤ میں او گئی گئی بے کلمہ جتھے رب دا ماہی پیا وسدا رب دا یار پیا وسدا اماں عائشہ صدیقہ فرماتی نے ایک شخص اندر آیا آ کے نبی دے گھر دی مٹی چم جاوے نالے دیواراں نو چم جاوے نالے مٹی چم جاوے تے رو کے اندر کملی والے آ بڑی دوروں آیا کملی والے آ تیری دید کرن واسطے بڑی دوروں آیا تے رو کے اندر کملی والے آئے تیری زیارت نہیں ہوئی
کملی والے اینی عرض کر چلیا جدو قیامت دا ویلا ہووے کملی والے جدو قیامت دا ویلا ہووے جدو تسی اپنے غلاماں دی گنتی کرو وچ میری بھی گنتی کر لیا عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ جدو غلاماں دی گنتی کرو او تو مینو بھی شامل کر لیا جی حضرت خواجہ اویس کرنی چل پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نہ ملے تو میرے نبی ادھر گھر آ گئے میرے نبی گھر آئے تو میرے نبی نے آ کے پوچھیا عائشہ آج کوئی لگتا میرا عاشق ہی آیا سی سارے بولو سبحان اللہ عائشہ آج لگتا کہ میرا عاشق ہی آیا سی ہاں یا رسول اللہ تو بکھرے والا والا آیا اندر آ کے مٹی چوم داوے ابھی کہتی یا رسول اللہ مٹی چوم داوے برتنان چوم داوے میری والدہ جانی دفعہ کہا گیا یا رسول اللہ یا حبیب اللہ قیامت والے دن جدو غلاماں دی گنتی کرے نا وچ میری بھی گنتی کر لوی یا رسول اللہ میری بھی گنتی کر لیا جی حضرت خواجہ ویس کرنی گھر آئے ماں دا پیار ویکھنا ماں دا محبت ویکھنا حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ جدو اپنے گھر آئے تو ماں نے آکھا اویس اترا آ گیا میں عرض کیتی اماں جی آ گیا ماں فرمایا کہ نبی نو میلے آیا میں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ نو آپ کے تو چیخا نکل گئی زانے کو تھار رو دے دے عرض کیتی اماں جی نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر ملے کوئی نہیں عرض کیتی اماں جی نبی پاک تے ملے کوئی نہیں فرمایا پترا نبی پاک اڑیک لینا سی عرض کیتی اماں جی تسی فرمایا سی کہ اگر نبی پاک ملے تو ٹھیک ہے نہ ملے تو گھر واپس آ جاوے میرے نبی نے ادھر مدینہ شریف نے ادھر اویس کو اڈیکا لگے ہوئے نے اماں جی تسی فرمایا سی کہ نبی پاک ملے تے زیارت کرے آویں نہ ملے تو گھر واپس آ جاویں ماں نے فرمایا کہ پترا تو ایڈا ہی ماں دا فرما بردار ہے ایڈا ہی ماں دا ادب کرنا وے آپ فرماتے ہیں پترا جاتے نو ماں دعا دے دیئے سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی تیریا گلہ کرے گا سارا جگ اس نبی دیا گلہ کرے گا او نبی تیریا گلہ کرے گا اے دے ماں دی شان کیویں ماں دعا دیتی خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ماں دی دعا ملی ماں تیری عظمت و صدقے جاواں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دا جمع غفیر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے جب نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے صحابہ کرام فرماندے نے کیسی دیکھے کہ دوروں ایک مائی پہ آتی ہے ایک مائی پہ آتی ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم جب نبی پاک دی اس مائی تے نظر پہ گئی میرے نبی دی اس مائی تے نظر پہ نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے کے نا مائی نے ہاتھ پھڑ لیا تے مائی نو لیا کے اپنی کالی کملی والی چادر تے بٹھا دیتا او چادر یا اللہ دی ذات قسمہ اٹھا دیئے جیتی اللہ دی ذات قسمہ اٹھا دیئے او چادر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سمائی نے بٹھایا تھوڑی دیر گلہ ہوں دیا رہیاں چند دیر گلہ ہوں دیا رہیاں صحابہ کرام فرماندے نے کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مائی دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھے نے جزادو ہو کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مائی دے کول بیٹھے نے صحابہ کرام فرماندے نے کہ اسی بڑے پریشان ہوئے تو مائی کڈیاں عظمتاں والی ہے کڈیاں شاناں والی ہے کڈیاں مقدرہ والی ہے جنہیں واسطے میرے نبی نے اپنی چادر وچھا دی ہے جنہیں واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چادر وچھا دیتی ہے تھوڑی دیر گلہ ہوندیاں نہیں کہ مائی جان لگی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مائی دا بازو پکڑ لیا مائی دا بازو پکڑ لیا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم مائی کو لے کے آ رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم جب مائی کو لے کے آ رہے مائی کو لے کے آ رہے عرض کی تھی اماں جی کدی کدی آ جایا کرو اماں جی میں بڑا ماں تو اداسا اماں جی کدی کدی آیا کرو اماں جی میرا ماں بغیر گزارا کوئی نہیں اماں جی اج مینوں میری ماں دی یاد پئی آندی ہے انہوں نے اماں جی کدے کدے آیا کرو میرا ماں کو مل
ملتے بڑا جی کر جاوے میاں صاحب فرمانے نے ماں مرے تے ماپے موقع دینے ویل مرنے کر ویلا محمد بشار ماما باج محمد بشار گزر جاتا ہاتھ جوڑ گرد کی اما جی کدے کدے آیا کرو اما جی میرا مانو جی منت جی بڑا کر رہا رو کے اندر اما جی میرا باپ بھی کوئی نہیں اما جی کدے کدے آیا کرو صحابہ کرام فرماتے نے میرے نبی نازالو قطار روتے صحابہ کرام میں تو تجھے نہ پوچھنے نے صحابہ ایک جے مقدرہ والی مائی کون ہے صحابہ کرام فرماتے نے اے او مائی ہے انہا نام حلیمہ دائی ہے انہیں بچپن کے اندر میرے نبی نو دودھ پلایا ہے دیکھو میرے نبی کی نماز آیا دھپے کر رہے ادھر اپا جی کدے کدے آیا کرو میرا مان ملت جی پیا کر داوے آج جنہ دیا ماما دنیا دے نہیں دیا انہا پترہ نو پوچھو جنے نکرے رکھے رو دے انہا پترہ نو پوچھو جنہ دیا ماما دنیا دے کوئی نہیں جدو ماں دیا دیا دی چیخا پیار کرو دے جدو کوئی کامیابی آدھی ہے رو کے اندرے اممہ بیٹا جو تیرا پتر بڑا مردہ افسر بن گیا اممہ جی آج تسی دنیا دے نہیں رہیا میاں صاحب روانے نے ماما والے ماما دے کلے تے سیفریا دلے جائے دے پر مویا ماما والے رو رو دے ابے چپ کرے جائے فرمانے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مان یاد ہے یا زارو قطار روئے زارو قطار روئے آؤ چلو نبی دی ماں دی گر سناوا حضرت اما آمینہ ایک دن آپ رو رہی آنے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک کتنی 6 سال آپ رو رہی آنے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں دے بود آئے عرض کی تھی اممہ کیوں بھی رو دیا دے اممہ جی مینو تے رب نے رحمت اللہ العالمین بنا کے بھی دیا دے اممہ جی میں تے لوکا نہیں ماں نے چپ کرانا رہا ماں تُسے میری ماں ہو کے رو رہی ہیں دے حضرت اممہ آمینہ نبی صلی اللہ علیہ وسلم کو سینے لا لیا سینے لا کے فرماندیا نے بطرہ آج میں تیرے باپ عبداللہ دی یاد آئی آج میں تیرے باپ دی یاد آئیے تیرے باپ دی یاد آئیے آج میرا جی کرتا ہے کہ تیرے باپ دی قبر تے لے جاوا جائے کہ جا کے اکھا عبداللہ ویہ پوت میں چھل کے ٹر گیا اللہ نے ویہ میں کٹا سونا محمد ورگا پتر عطا فرمایا کٹا سونا میں پتر عطا فرمایا تو میں تے ہوئی اکھاں گندار جنیاں نے دعا جنو جنو یقین مانی دعا تار دینی او مل کے پل میں تار دینیا نے دعا مان محبت کرنے والا او مل کے پل میں تار دینیا دعا مانیا روپے پیارے نبی
مصطفیٰ یاد جدے آیا وفا مادیاں یاد جدے آیا وفا مادیاں وفا مادیاں تار دیا نے دعا مادیاں سارے ویلے دے پل وہ تار دیا پتہ نہیں کتنے دموں نکلے لفظ نبی دی بارگاہ چ قبول ہو جاوے تے نبی دی بارگاہ تے لفظ قبول ہو گیا تے اللہ دی بارگاہ تے آپے ہی لفظ قبول ہو گیا جدوں اللہ دی بارگاہ تے لفظ قبول ہو گیا تے اللہ دی ذات مرحوم نو جنت دے دے گی تے سارے مل کے پل وہ تار دے گیا نے دعا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے دادا جی دے کول آئے آکے عرض کی تھی دادا جی میں نو اجازت دے وہ میں اپنے نانکے جانا چاہنا وا میں اپنے نانکے جانا چاہنا وا ایڈا دادا پوترے نہ اینا وہ پیار کر داوے دادے دا پوترے نہ پیار ہی ایک وقرا سی فرمایا پتر پریشان کیوں ہوتا وے اسے انتظام کر دینے یا ہونے انتظام کر دینے یا انتظام ہو گیا نال حضرت ام ایمن رضی اللہ تعالیٰ عنہ اینا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم بچپن کے اندر دودھ پلایا نال جا رہے نے پھر رستے دے اندر حضرت اما آمینہ دی طبیعت خراب ہو گئی طبیعت ناساز ہو گئی بخار بڑا تیز نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی کول کھڑے نے اما آمینہ بے ہوش ہو گئیاں حضرت اما آمینہ بے ہوش ہو گئیاں بخار اتنا زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھائی مقبول صاحب گل گو نہ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نبی عرض کر دینے اماں جی اٹھو تیاڈا پتر محمد پہ رودا دے اماں جی اٹھو تیاڈا پتر محمد پہ رودا دے جدو اماں آمینہ نے اینی گل سنی پتر نو سینے لا لیا جدو پتر نو سینے لا لیا حضرت اماں آمینہ نے فرمایا پترا رونا لگدا میرا آخری ویلا آ گیا حضرت اماں آمینہ نے پتر نو سینے نال لایا میرے نبی ویزارو قطار روندے نے اماں آمینہ ویزارو قطار روندیا اپنے پتر کا متھا چوم دیا نے نال اپنے پتر دے رخسار پیاں چوم دیا نے جدو آخری ویلا آیا ام ایمن کول کھڑیاں نے رو کے آندیا ام ایمن میں چلی لگنا میرا آخری ویلا آ گیا رو کے آندیا نے ام ایمن ایک میری گل یاد رکھنی ایک میری گل بڑے گول نال یاد رکھنی حضرت ام ایمن کہہ لگی اماں جی دسو گل کیڑی ہے آپ فرماندیاں نے لوگوں ہر ایک جاندار چیز نے دنیا تو ٹر جانا وے اونوں ایک نہ ایک دن موت آ جانی کہ میرے لوگوں میں محمدی ماں پیانی ہر ایک چیز نے دنیا تو ٹر جانا وے فرماندی ام ایمن میں مر کے بھی نہیں مرنا عرض کی اماں جی تسی مر کے کیوں نہیں مرنا فرماندی نے لوگوں گل یاد رکھیا جے میں پاک پتر نو جنم دے چلیاں میں پاک پتر نو جنم دے چلیاں جدو تک اتنا ذکر جاری رہے گا میں مر کے بھی جیوتی رواں فرمایا کہ جدو تک میرے پتر دا ذکر جاری رہے گا میں مر کے بھی جیوتی رواں گی واہ سنیا تیری عظمت صدقے جائیے تیری شان تو صدقے جائیے کچھ ماما ایسی ہوگیا نے جدو دنیا تو جان لگن
تے کہندی نے کہ میرے نکے پتر دا دھیان رکھی، میرے بڑے پتر دا دھیان رکھی، میری دھیاں دا دھیان رکھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جدو وصال ہویا، حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ زارو قطار روندیاں نے یہ مسئلہ کتاب البطول صفحہ نمبر 167 دے ہوتے موجود ہے۔ زارو قطار روندیاں نے ایک دن عورتاں کٹھیاں ہو کے کہہ لگیا فاطمہ جدی نے رو لیا کرو یا رات نو رو لیا کرو، ہر ٹائم نہ رویا کرو، اور تسی سادے کو تانوں روندیا ویکھیا نہیں جاندا۔ آپ فرماندیاں نے کہ تینوں میں کی دساں جنہاں دے ٹر جان پتہ انہاں نوں لگدا وے، جنہاں دے ماں باپ دنیا تو ٹر جان پتہ انہاں نوں لگدا وے۔ میاں صاحب فرماندے نے لگیاں والے چپ نہیں کرے دے، لگیاں والے چپ نہیں کرے دے، پاوے دئیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائے کے رے پاس سے ٹر گئے یار چھوڑا پاکی اور جائیے کنے پاس فرماندیاں نے اور تو تینوں کی پتہ ہوئے جنہ دا کوئی ٹر جاوے، جنہ دی ماں ٹر جاوے یا جنہ دا باپ ٹر جاوے، پتہ انہوں نے لگ داوے، انہوں نے دل تے جو بیر دی ہے نا وہ انہوں نے پتہ لگ داوے۔ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا زارو قطار روندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم بابا دی جدائی برداشت نہیں ہو رہی، اپنے باپ دی جدائی برداشت نہیں ہو رہی، سارے قطار روندیاں نے۔ حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں گھر آیا آکے ویکھنا واجہ فاطمہ دی طبیعت بڑی ٹھیک ہے، آج فاطمہ نے کپڑے بھی تو دیتے نے اپنے پتران غسل بھی جلایا، میں وینا واجہ فاطمہ دی طبیعت بڑی ٹھیک سنیا جے ماں دا پیار کے ہو جائے ہوندا، میں ویکھے آج فاطمہ دی طبیعت بڑی ٹھیک ہے۔ مولا علی فرماندے نے میں سیدہ فاطمہ دے کول آیا، میں فاطمہ نوں آکھیا فاطمہ آج تیری طبیعت ٹھیک لگ رہی ہے۔ سیدہ فاطمہ زہرا کہندیاں نے علی مینوں راتی میرے باپ دی زیارت ہوئی ہے، راتی مینوں نبی کریم دی زیارت ہوئی ہے، تے میاں صاحب فرماندے نے سپنے اندر میرا ماہی ملے آئے تے میں گل وچ پا لیاں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑنا جان۔ حضرت مولا علی المرتضی شیر خدا کہندے علی راتی میں میرے بابا دی زیارت ہوئی ہے، میں تینوں گل باقی بات دسریاں پتران نانے تے روزے تے بیج دیو، امام حسن امام حسین نانے تے روزے تے بیج دیتا گیا۔ حضرت سیدہ فاطمہ زہرا مولا علی نو کمرے دے اندر لے گئیاں، سر مبارک سیدہ فاطمہ دی سر مبارک سیدہ فاطمہ زہرا مولا علی دی گود دے اندر رو کے علی میں چلی علی میرے جان تو بعد میری چند وصیتاں پوریاں کرنیاں رے۔ حضرت مولا علی المرتضی کہندے نے فاطمہ رونا جان دیاں گلاں نہ کرو، ماما والے او ذرا گل گو نہ سنیا جے، رو کہندے علی میں ٹر چلی علی میرے حسن حسین دا خیال رکھی، ماما جان ماما کہندیاں میرے نکے پتر دا دھیان رکھی، میرے بڑے پتر دا دھیان رکھی، ماما دا پتراں نال پیار ہی وکھرا ہوندا وے۔
کہ علی میں چلیا علی میرے حسن حسین دا خیال رکھی علی میری زینب نو رونا دیا رے علی میری زینب تے کلثوم دا خیال رکھی ماما والے او ذرا گل سنیا جے کہ علی میرے پترا نو رونا دیا رے میرے پتر روئے تے میری قبر اندر روح ترپ جاوے گی کہ علی میرے پترا دا دھیان رکھیا دے میرے پترا نو رونا دیا رے حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تجھی وسیعت دا ویلا جایا وے تو رو کے علی میں چلی علی کل تسی میرے کفن دفن دا انتظام کرنا وے میں اپنے پترا وہاں سے کھانا پکا چلی کہ میرے علی میں چلی علی میں کھانا پکا چلی تیجی وسیعت دا ویلا آیا وے تو رو کے مولا علی میرا جنازہ دات رو لے کے جانا کوئی یہ نیا کہ او ویکھو محمد تین جنازہ پیا یادار کرو کہ علی اج تک میرا بال بھی کسی نے نہیں رکھنا مولا علی میرا جنازہ رات رو لے کے جایا رے کوئی یہ نیا کہ محمد تین جنازہ پیا یادار امام حسن امام حسین رو دے آگئے کرو کہ ماں جے جایا دینا اما جی اسی توڑے بغیر کدھی کھانا کھادا کوئی نہیں اج بھی ماں دنیا تو جان لگے ماں دی طبیعت ناساز ہو جاوے ماں جرے پتر ہوں جرے ماں دے قدمہ دے نال لپڑ جاندے نے ماں دی دوائی لے کے آندے نے ماں دا سر دبا دے نے ماں دی خدمت کر دے نے ماں نال پیار کر دے نے امام حسن امام حسین آگئے رو کے آندے نے ماں دے جائی نا اسی آج تک توڑے بغیر کدھی سنتے بھی کوئی نہیں توڑے بغیر اسی کھانا بھی کھاتا کوئی نہیں رو کے آندے نے ماں دے جائی نا ابھی پاک صلی اللہ علیہ وسلم دی شہزادی رو رہی دوے شہزادیاں نے ماں دے پیرا دے قدم رکھے ہوئے نے مولا علی نے پوچھیا پترو تینوں کنے دسیا ماں ٹر چلی جے رو کے میرے سینہ نے دے رو دے تے گئے سا دو سونیاں صورتاں والے آئے نے انہاں یا کیا پترو انہاں نے دے رو دے تے ماں جو چلے جانا جاؤ تری ماں ٹر چلی جے نانے دے رو دے تے تسی پھر بھی آ جبگے ماں نے رہنا کوئی نہیں امام حسن رو کے انہیں مایا دے جائی نا اسی توڑے بغیر سوندے کوئی نہیں اسی تیرے نال لگ کے سونے حضرت امام حسن امام حسین ماں نے سینے دے نال لایا ماں پترہ والا پیار کر دیئے حضرت امام حسن امام حسین ماں دے قدم دے ماں دے قدم دے ہونٹ رکھے نے ماں دی روح پرواز کر گئی ہے تمیاں صاحب فرما دے نے ماما والے پیار وکھرایا داوے جان لگیا میں پترہ مسکینے دنال لالے دیا نے جنہیں پوچھو جنہ دی ماں دنیا دے کوئی نہیں انہوں نے پوچھے انہوں نے دل دے اندر کی بیت دی پئی ہے ماں دو بغیر کی میں دیوں دے پئی نے ماں مرتے ماں پہ مقدے تے ویر مرنے کٹ کھالی محمد بخشا تے کون کرے رکھوانی
پتراں دے نال پیار ہی بڑا علیحدہ ہوندا وے جنہاں دی ماواں دنیا تو ٹر گئیاں نے اللہ پاک انہاں نو جنت دے اندر اعلی مقام عطا فرماوے جنہاں دی ماواں ہے نے اللہ پاک انہاں دا ادب کرن دی توفیق عطا فرمائے بھائی یہ کہہ رہے او ساریاں حورانی نبی دا رل مل سے راگائے او ساریاں حورانی نبی دا رل مل سے راگائے سارے مل کے پڑھو او ساریاں حورانی نبی دا رل مل سے راگائے زبان گواہ ہو جاوے جدو اسی قبر دے اندر جائیے فرشتے سانو پوچھ رہے سن نبی بارے کی آت دے رہے جے پھر اسی جوم کے ہوئی آکھا گے اسی دنیا دے بھی آت دے رہے آیا او ساریاں حورانی نبی دارل مل سے راگائے اج رات معراج دیے کملی والدی زیارت پائے اللہ پاک نے عرش سجائے نے اللہ پاک نے عرش سجائے نے در جنت دے کھلوائے نے در جنت دے کھلوائے نے اجے عرش تے احمد آئے نے اج فرش تے احمد آئے نے اج عرش تے احمد آئے نے اج جو منگیے سو پائے او ساریاں حورانی نبی دارل مل سے راگائے اللہ پاک سن والدین دا ادب کرن دی توفیق عطا فرمائے علینا